نبی کون ہے؟ اللہ اللہ جیڑا آپ بھی نبی ہے، او دا باپ بھی نبی ہے، او دا دادا بھی۔ پریشانی آ گئی، ٹینشن آ گئی، او دا لال گم ہو گیا، او دا لال گم ہو گیا۔ رات بھی روندے نے، دڑے بھی روندے نے، پتر دیاں جدائیاں چرو رہے ہیں۔ بیٹے کہندے ابو جی بگیاڑ کھا گیا، کہندہ لوگوں میں سمیشاں کرن تے آ جاواں، میں امتحان لین تے آ جاواں، میں چنجولن تے آ جاواں، میں چٹکے لان تے آ جاواں، میں نبیاں دیاں سمیشاں کر لینا۔ اللہ میرا پتر کدوں آئے گا؟ جی دیاں یاداں نے تڑپا چھڑیا ہے۔ ادھر کیے یوسف علیہ السلام کنویں چ نکلے، مصر دی منڈی اندر عزیز مصر دے گھر پہنچے، جیل اندر جانا پیا، جیل چ نکلے، تخت بھی مل گیا، بخت بھی مل گیا۔ آپ کو حالے پتا لوگ آ رہے نے، غلہ لے جا رہے نے، ایک خبراں چل دیاں کنان پہنچ گئی۔ اللہ دا قرآن کہندا ہے جدو دربار چ داخل ہوئے نا تے پہلی نظر جناب یوسف نے سارے نو سہان لیا۔ دل تے کی گزری ہوئے گی، مینوں ویچ کے بھی پوری نہیں پئی، ہن آٹے دا کال پہ گیا۔ جننے پیسے لے کے آئے نے انہاں دے پیسے نہیں رکھنے، گندم پا کے کنک پا کے بوریاں دے اندر پیسے پا کے منہ سی دینا۔ یار بڑا چنگا بندہ عزیز مصر، اینا پیار تے بھراواں نال نہیں کردے جنہوں نے ساڈے نال پیار کر چھڑیا۔ یوسف علیہ السلام کو لے آئے، بغل چلے آ، کی گل جوانا روئی جانا؟ خیر ہی بس جی، بچھڑیا پرا یاد آ گیا ہے، جے یوسف تیرے سامنے آ جائے سیان لیں گا؟ نہیں جی میں تو چھوٹا جیسا جدوں دا گواچیا ہے، بس مینوں اینا ابا جی دس دیندے نے بڑا سونا سی میرا پرا۔ بابا جی عبدالسار کہندے نے جدوں پیسے دیتے نا تے نال ایک رکا دے چھڑیا، میں فرزند اسحاق نبی دا۔ ہائے دکھی باپ چٹھی پا رہے عزیز مصر نو، اے نہیں پتا جنوں چٹھیاں پا رہے ہیں او شہزادہ میرا یوسف چٹھی پڑھ رہا ہے۔ یوسف رو نہیں۔ اللہ جی ابا جی نو کی دسیا؟ بگیاڑ کھا کے میں تے زندہ۔ ابا جی نو فرمایا سونیا رو نہیں، راز کھول دے۔ اِنَّكَ لَأَنْتَ یوسف، آج میں سویر دیاں پتر یوسف دیاں خوشبوئیاں آ رہی ہیں۔ میں تینوں کیا سی خواب نہ سنائی، پتر خواباں نکل گئی ہیں تے 40 سالاں دے وچھوڑے پہ گئے۔ اتو آواز آئی یوسف تخت تے پہنچ جا۔ میرے یوسف تخت تے بیٹھ گئے، پائی بھی سجدے پہ گئے، مائی باپ بھی سجدے پہ گئے۔ جناب یوسف علیہ السلام نے فرمایا ھذا تأویل رؤیا من قبل، ابو جی آسی میرے خواباں دی تعبیر جنوں پورے ہوندے 40 سال لگ گئے۔ ذوق سے سن رہا تھا زمانہ داستان، ہمیں تھک گئے داستان کہتے کہتے۔ اب میں قاری القرآن قاری ثاقب البانی صاحب کو دعوت دوں گا وہ تھوڑے سے مختصر وقت کے لیے تشریف لائیں اور آپ دوست احباب کے سامنے حمد و نعت کا کلام پیش کریں۔ آپ دوست احباب کے لیے کھانے کا بھی اہتمام ہے، علماء کے لیے بھی عوام مناسب۔ اللہ رب العالمین تھوڑا سردارنا مل بیٹھنا قبول منظور فرمائے۔ وقت کافی ہو چکا ہے، ساڈے معزز مہمان خطیب قاری القرآن جناب محترم مولانا قاری محمد خالد مجاہد صاحب تشریف فرما نے، انہاں دا سفر بھی کافی لمبا ہے تو انشاءاللہ اسی زیادہ انتظار نہیں کرانا، اپنی بیماری کا ثبوت دیو۔ نعرہ تکبیر، بلا تاخیر خطاب واسطے تشریف لے آندے نے قرآن ماہر قرآن جناب محترم مولانا قاری محمد خالد مجاہد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ، الا بذکر اللہ تطمئن القلوب۔
یا الہی یا الہی، جب تک میرے جسم میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ یہ ذکر حسین رحمت کا امین، توجہ، یہ ذکر حسین رحمت کا امین کہتے ہیں جسے قرآن مبین، دنیا کے نئے نغمے سیکھے عقبہ کا ترانہ بھول گئے، منہ دیکھ لیا آئینے میں، آئینہ شیشہ، منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں، دل ایسا لگایا جینے میں، دل ایسا لگایا جینے میں، مرنے کو مسلمان بھول گئے۔ اللہم صلی وسلم علی نبینا محمد۔ سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز، قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے سننے والی میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، اس گاؤں 101 شمالی سرگودہ دے غیور باشعور باوقار مسلمانوں، اس عظیم الشان عالی شان خوبصورت مرکزی جامع مسجدی زندہ دل انتظامیہ اور زندہ دل خطیب و امام، اللہ تعالیٰ دی بارگاہ عالی اندر دعا ہے مولا کریم ساڑی حاضری نو قبول فرما کے ساڑے واسطے ذریعہ نجات بنائے۔ جس طرح آج میں اور تسی سارے ہی اللہ سونے دی بارگاہ اندر کٹھے ہوئے ہیں، اللہ تعالیٰ 21 فروری 2024 دا ساڑا مل بیٹھنا قبول کر کے انج مکے مدینے کٹھے فرمائے، قیامت والے دن نبی پاک دے حوض کوثر تے کٹھے فرمائے۔ مسجد منتظمین محترم پروفیسر محمد یوسف صاحب اور بھائی مولانا رمضان مجاہد صاحب، ثاقب ربانی صاحب، ڈاکٹر شفیق صاحب، دیگر احباب جماعت اور جنہ ساڑی میزبانی کی تھی حافظ کامران صاحب، اللہ تعالیٰ سب دی محنت کوشش محبت قبول فرمائے۔ میرے ذمہ جو عنوان لگایا گیا، اشتہارات تے پڑھ چکے ہو کہ تیرے میرے دکھاں دا علاج کیے۔ آج ہر بندہ ہی دکھی دکھی نظر آ رہے۔ حضرات، کچھ لوگ اپنے دکھڑے سنا لیندے نے، کچھ اندر ہی سما لیندے نے۔ کوئی اپنے عزیزاں، رشتہ داراں، دوستاں، یاراں اپنی پریشانیاں سنا کے دل دا پار ہولا کر لیندے نے۔ کوئی زبان حال نال، زبان کال نال تے نہیں بول دے، مگر زبان حال نال ہی کہندے نے
اے دیکھنے والے میری مسکراہٹ پہ نہ جا، یہ تو پردہ ہے درد غم چھپانے کے لیے۔ اتنے پریشان، کوئی کہندا جی کاروبار بڑے کیتے نے گھاٹا ہی پیائے میں پریشان ہاں، کوئی کہندا جی اولاد نہیں ہوئی میں پریشان ہاں، کوئی کہندا جی اولاد بگڑ گئی نافرمان ہو گئی میں پریشان ہاں، کوئی کہندا جی بچے جوان نے معقول رشتہ نہیں ملدا میں پریشان ہاں، کوئی کہندا بیماریاں پلے ککھ نہیں چھڑیا میں پریشان ہاں۔ حضرات ہر بندہ ہی دکھی نظر آ رہا ہے، اور کچھ لوگ تے ایسے نے جدو کوئی بیماری، کوئی دکھ، کوئی پریشانی اتنی غالب آ جاندی تے پریشان ہو کے موت نو سینے لان واسطے تیار ہو جاندے کہ ایسی دکھی زندگی نالوں مر جاواں چنگا، اے دے نالوں تے موت آ جائے چنگا۔ نا حالات تو گھبرا کے موت نہیں منگنی، حالات تو گھبرا کے موت نہیں منگنی۔ ہاں جے موت منگنی بھی ہوئے تے شہادت ہی منگیا کر، جے موت منگنی ہوئے تے شہادت ہی منگیا کر۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات اے کوئی پریشانی دا علاج نہیں ہے موت نو سینے لانا، کوئی ٹرین تھلے جا سر دی تھا، کوئی زہر دیاں گولیاں کھا لیاں، بجلی تاراں نو ہاتھ پا چھڑیا، اے پریشانیاں دا علاج نہیں، اے تیری ٹینشن دا علاج نہیں۔ اللہ والا کی کہندا ہے دنیا میں اکتا کے کہتے ہو کہ مر جائیں گے، دنیا میں اکتا کے کہتے ہیں کہ مر جائیں گے، اور یارو مر کے بھی اگر چین نہ پایا کدھر جائیں گے۔ مرندہ مزاتے تائنا ادھرو جان نکلے، بندہ دنیا دی پریشانیاں چو نکل گیا ہے، مرندہ سہاتے تائنا ادھرو جان نکلے، ادھرو بندہ پریشانیاں چو نکل گیا، بیماریاں چو نکل گیا، ادھرو جنت دا دروازہ کھل گیا ہے۔ اللہ اللہ اللہ، مرندہ مزاتے تائیں مرندہ سہاتے تائنا ادھرو جان نکلیے نا، ادھرو اسمان تے اعلان ہو جائے، تو جو میرے والے ادھرو اسمان تے اعلان ہو جائے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربکی راضیۃ مرضیہ۔ اللہ اللہ اللہ، آسمان تے اعلان ہو جائے اے میری یاد اندر بہلائی جان والی روح، اے میرے ذکر نال تسکین پان والی روح، اللہ اللہ اللہ، اے نماز پڑھنے والے آ جا، روزے رکھنے والے آ جا، صدقے خیرات کرنے والے آ جا، کعبۃ اللہ دا حج عمرہ کرنے والے آ جا، قرآن پاک دیاں تلاوتاں کرنے والے آ جا۔ یا ایتھا النفس المطمئنہ، اے اطمینان پان والی روح آ جا، لوٹ اپنے اللہ وال، اس حال اندر کہ تو اللہ تے راضی، اللہ تیرے تے راضی ہے، اس حال اندر تو اللہ تے راضی، اللہ تیرے تے راضی، اللہ راضی ہو کے اعلان کی کردا ہے فادخلی فی عبادی وادخلی جنتی۔ آجا آجا میرے نیکاں چ شامل ہو جا، آجا میرے ولیاں چ شامل ہو جا، میرے جنت اندر داخل ہو جا۔ اللہ اللہ اللہ، یار مرندہ سوات آیا نا کتے ایسا نہ ہوئے ادھرو بندہ دنیا تو گیا ہے، ادھرو قبر شکنجا بن گئی، ادھرو بندہ دنیا تو نکلیا، دنیا دیا ٹنشنا چ نکلیا، ادھرو جہنم دا دروازہ کھل گیا۔ ہائے اللہ میری توبہ، مسلمانہ اس مالک کو دعا کریا کر، اللہ موت، اللہ زندگی عطا فرمائے تے ایمان والی، اللہ زندگی دے وے تے اسلام والی، اللہ موت دے وے تے ایمان والی۔ ایک بی بی آئی میرے پاک نبی جناب محمد، اچھی کہو صلی اللہ اللہ اللہ، نبی پاک دا نام نامی اس میں گرامی آئے، کوئی مومن چپ نہیں رہنا چاہیے دا، آپ تے درود پاک پڑھنا ہے۔ اللہ اللہ اللہ، سونے تے درود تے سلام
شام پڑھیے ہر کھڑی ہر صبح شام پڑھیے سونے تے درود تے سلام پڑھیے ہر کھڑی ہر صبح شام پڑھیے پڑھیا درود تے بہلاواں ٹل گئیاں پڑھیا درود تے بہلاواں ٹل گئیاں کملی والا آیا تے باہر مل گئیاں مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے باہر مل گئیاں 101 والو 101 والو اور الذکر حبیب کریے اپنا بلندی تے نصیب کریے اور الذکر حبیب کریے اپنا بلندی تے نصیب کریے بھئی جنتانو جاون لئی اے راواں مل گئیاں کملی والا آیا تے باہر مل گئیاں ایک بندہ نبی پاک کو لایا ہے ایک کون آن والا اللہ سیدنا ابی بن کعب عرض کر دے سونیا مینوں درود پڑھن دا بڑا شوق ہے اللہ میں سوال کرنا چاہ رہا آقا جی میں جدوں دعا کرانا ادو کنی مقدار اندر درود پڑھیا کرا آپ نے فرمایا ما شئتا اے میرے ابھی پیارے جنہ دل کرے پڑھ لیا کر فائدے والی چیز نفع والی چیز درود اللہ کہندا سونیا میں انج کرانگا دعا دے کرانگا 4 حصے دعا دے کرانگا 4 حصے 3 حصے دعا کرانگا 4تھا حصہ جناب تے درود پاک پڑھانگا انج سمجھو بھی گھنٹہ دعا کرنی ہے میں پونا گھنٹہ دعا کرانگا تے 15 منٹ بولو یا رسول اللہ کافی ہے آپ نے فرمایا ما شئتا جمیں دل کرے کر لئی ان ستا فہو خیر اللہ کا جے درود زیادہ پڑھے گا فائدہ بڑھائی بڑے فائدے دی چیز اللہ عرض کردہ سونیا میں ادو اد کر لینا ادھا ٹائم درود پاک پڑھاں گا ادھا ٹائم میں دعا کر لواں گا آپ نے پھر فرمایا ما شئتا جویں دل کرے کر لیں ان ستا فہو خیر اللہ کا جے درود زیادہ پڑھے گا فائدہ بڑھائی جے درود زیادہ پڑھے گا فائدہ بڑھائی کہندہ سونیا پھر میں انج کر لینا 3 حصے درود پاک پڑھاں گا 4تھا حصہ اپنے واسطے دعا کر لواں گا پونا گھنٹہ درود پاک تلاواں گا 15 منٹ دعا تلاواں گا آپ نے پھر فرمایا ما شئتا اے میرے ابئی سونے جویں دل کرے کر لیں ان زدت فہو خیر اللہ کا جے درود بڑھا لیں گا فائدہ بڑھائی درود بدا لیں گا فائدہ بڑھائی کہندہ سونیا اج تو بعد میں اپنے واسطے ککھ نہیں منگدا صحت نہیں منگدا روزی نہیں منگدا عافیت نہیں منگدا میں کوئی شے نہیں منگدا سارا دعا والا ٹائم سونیو جناب تے درود پاک ہی پڑھدا رہواں گا میں درود شریف ہی پڑھدا رہواں گا اور سنو نبی پاک نے کی فرمایا میرے تیرے پاک نبی نے فرمایا اذن تکفا ہمکا ویکفر لکا ذنبکا اے میرے بھائی سونیا جے ایلا درود پاک پڑھے گا دعا والا ٹائم میرے تے درود ہی پڑھدا رہے گا پھر یاد رکھی درود اتنے فائدے والی چیز اللہ تیرے دکھ بھی دور کر دے گا اللہ تیرے گناہ بھی معاف کر دے گا صلی اللہ حضرات سنیے ذرا اے درود بھی تیرے میرے دکھاں دا علاج ہے ٹینشنہ دور ہوندیاں درود پاک پڑھیا پریشانیاں دور ہوندیاں نے درود پاک پڑھیا کثرت نال نبی پاک دی ذات درود پاک پڑھیا کر اللہ درود پڑھیے ضرور پڑھیے خدا را مسنون پڑھیے آؤ مسلمانوں جڑی بات میں عرض کرنا چاہ رہا میرے تیرے محبوب پاک کو ایک بی بی آئی ہے بڑی پریشان اللہ آقا جی میں بڑی پریشان
میرے پاک نبی کو دعا یاد کر لی. اے اوئی بی بی جدا تذکرہ مولانا قاری ریاض مدنی صاحب کر رہے سن, بی بی ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ. اللہ اللہ اللہ, مسلمانوں جدو بیوہ ہو گیا, ابو سلمہ شہید ہو گیا ہے, بچے یتیم ہو گئے. اللہ اللہ اللہ, اے بی بی ایک وظیفہ پڑھ دی رہی, ایک تسبیح پڑھ دی رہی, اللہ پاک نو یاد کر دی رہی, اللہ دے سامنے دعاواں کر دی رہی, اللہ پاک دا ذکر کر دی رہی. کیویں اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا. اے بی بی ام سلمہ دعا پڑھ دی رہی ہے, اے وظیفہ پڑھ دی رہی ہے. اللہ اللہ اللہ, مسلمانہ جے کاروبار جو کاٹا پہ جائے, اے دعا یاد کر لے. اللہ اللہ اللہ, اے میری او بہنوں جنہاں دے سر تو سایہ اٹھ گیا ہے, اے دعا یاد کر لو. اللہ اکبر کبیرہ. اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا. اللہ اللہ اللہ, میرے پاک نبی دی دسی دعا بی بی ام سلمہ پڑھ رہی ہے, نبی پاک دا دسیا وظیفہ بی بی ام سلمہ پڑھ رہی ہے. نالے پڑھ دیا سن, کی پڑھ دیا سن, اللہم اجرنی فی مصیبتی. اللہ جی میرے سر دا تاج ابو سلمہ ٹر گیا ہے, میرے بچے یتیم ہو گئے, اللہ میں بیوہ ہو گئی ہاں, اللہ جی میرا دکھ دور کر دے, اللہ میرے صبر بھی عطا فرما, اجر بھی عطا فرما. اے عرشاں والیا کوئی نعم البدل بہتر بھی عطا فرما. اللہ کوئی نعم البدل بہتر عطا فرما. کدے کول مانگ رہی ہیں, سارے بولو, سانو کدے کول منگنا چاہیے. اللہ تو منگیا کر, اللہ تو منگیا کر, سونے خالق تو منگیا کر. اللہ اللہ اللہ, میرا رب کہندا بندیا میں تے دیندا ہی رہنا, تینوں منگن دا چج نہیں آیا. اوے آئے اپنے رب تو منگتے سہی, صدقے دل نال منگتے سہی. اللہ لوڑا پوریاں کرن والا ہے. سبحان اللہ سبحان اللہ. بگڑے سارے کم بناندا اللہ اے, ماڑے آندی وی گل بناندا اللہ اے. بگڑے سارے کم بناندا اللہ اے, سارے آندی گل بناندا اللہ اے اللہ اے. اے بختاں دیو ماریو رب نو یاد کرو, پھر کہہ دیو اے بختاں دیو ماریو رب نو یاد کرو. ستڑے سب دے لیکھ جگاندا اللہ اے, سارے آندی گل بناندا اللہ اے اللہ اے اللہ اے. مینوں یاد تو کر میں تینوں یاد کراں, مینوں یاد تو کر میں تینوں یاد کراں. وچ قرآن دے خود فرماندا اللہ اے, سارے آندی گل بناندا اللہ اے اللہ اے. بی بی ام سلمہ پڑھ رہی نے, منگ رہی نے, اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا. اللہ جی بڑی وڈی مصیبت آن پیے میرے مولا, میرا ایمان تیرے بغیر کوئی دکھ ٹالن والا نہیں, اللہ تیرے بغیر کوئی پریشانیاں دور کرن والا نہیں, اللہ تیرے بغیر کوئی دکھڑے دور کرن والا نہیں. اللہ سونیا میری ٹینشن دور کر دے, اے میرے مولا نعم البدل بہتر عطا فرما. مانگ دیا رہی اللہ تو منگ دیا رہی. اللہ پاک نے قدرت دے کاغذات تے فیصلہ کر چھڑیا ہے. اے میری بندی ام سلمہ تو تے سوچ رہی ہے ابو سلمہ تو بہتر کیڑا ملے گا,
ابو سلمہ تو چنگا کیڑا ملے گا؟ اللہ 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 101 والے اثر گودے والے غور کر، نالے منگ دیا سن نالے سوچ دیا سن، ابو سلمہ تو چنگا کیڑا ملے گا، ابو سلمہ تو بہتر کیڑا ملے گا؟ اللہ نے فیصلہ کر چڑیا ہے، یہ میری بندی ام سلمہ تو تے سوچ رہی ہے ابو سلمہ تو بہتر کون ملے گا؟ ہن میں تینوں او لال عطا کرانگا، او ہیرا عطا کرانگا جیدے ورگا میں پوری کائنات اندر پیدا ہی کوئی نہیں فرمایا، جیدے ورگا میں پوری کائنات وچ او کون ہے؟ او دا نام محمد، کہو ذرا صلی اللہ، جیدیاں تعریفاں قرآن کر رہے وما ارسلناک الا رحمت للعالمین، پتر چنگا ہوئے ماں تعریف کر دیے، بیٹی لائق ہوئے باپ تعریف کر دائے، نو چنگی ہوئے سسرال تعریف کر دے، جوائی وفادار ہوئے سورے تعریف کر دے، اللہ اللہ اللہ، گوانڈی چنگا ہوئے گوانڈی تعریف کر دائے، شاگرد لائق ہوئے استاد تعریف کر دائے، استاد محنتی ہوئے شاگرد تعریف کر دائے، میں او دیاں تعریفاں کر رہا جی دیاں جگ بھی تعریفاں کر دائے، عرشاں تے رب بھی تعریفاں کر دائے، جگ بھی تعریفاں کردہ ہے، سونا رب بھی تعریفاں کردہ ہے، او میرا سونا مصطفیٰ ہے جیدے بارے اللہ دا قرآن اعلان کردہ ہے انکا لالا خلق عظیم، اللہ اللہ اللہ، میرے پاک نبی جناب محمد بی بی ام سلمہ نے اللہ کو دعاواں کی تیاں، اللہ دا ذکر کیتا ہے، بی بی ام سلمہ نے اللہ نو یاد کیتا، اللہ دے نام دا وظیفہ کیتا، اس مالک دے نام دیاں تسبیحاں پڑھیاں، اللہ پاک مہربان ہو گیا ہے، اللہ اللہ اللہ، مالک کائنات نے اپنے آخری نبی دی عزت آبرو بڑھا چھڑیا، اللہ نے میرے سونے مصطفیٰ دی بیوی بنا چھڑیا۔ مدنی صاحب کہہ رہے سن نا، سوچی پہ گیاں نکاح دا پیغام تھے آ گیا ہے، جے کتے بے ادبی ہو گئی میری تے زندگی برباد، آقا جی شان تے بڑا ہے پر ڈر لگ جائے، اتھے آپ نے فرمایا سی ام سلمہ جے تنو بچیاں دی فکر ہے نا کہ میرے واسطے بوجھ بن جان گے، جتھو اللہ محمد نو روزی دے گا اتھو تیرے بچیاں نو بھی اللہ دیتی جائے، آقا جی میری زبان سخت ہے کتے بے ادبی نہ ہو جائے، آپ نے فرمایا ٹینشن نہ لے، میں اللہ کو دعا کرانگا اللہ تیری زبان نو نرم کر دے گا، اللہ اللہ اللہ، بی بی ام سلمہ اللہ دا ذکر کر دی آ رہی ہیں، مالک دا وظیفہ کر دی آ رہی ہیں، اللہ پاک نے کملی والے دی عزت آبرو بنا کے کائنات دے مومنہ دی ماں بنا چھڑیا ہے، اللہ اللہ اللہ، اللہ پاک نے اس نبی دی عزت بنایا، اس نبی دا وقار بنایا، اس نبی دی دستار بنایا، اس نبی دا لباس بنایا، جیدے بارے میں پیار لگ جملہ کہنا چاہنا، اپنے ویر دی فرمائش پوری کرنا چاہنا، آنو تے شانو سونا سارے جہانو سونا، اے میرا سونا کملی والا ہے، آنو تے شانو سونا، آنو تے شانو سونا سارے جہانو سونا، خالد تو سن لے آکے، خالد تو سن لے آکے، ایک نغمہ حضور دا مولا دکھا دے سب نو مدینہ حضور دا، سب سونیا نالو سونا چہرہ حضور دا، امت دا آیا والی، امت دا آیا والی، موڑے تھے کملی کالی، او پاوری سوچ لے جے، تکبیر نعرے تکبیر، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، حضرت مصطفیٰ، حضرت مولانا قاری القرآن قاری خالد مجاہد صاحب، اللہ تنو سارے نو آباد رکھے، اللہ تنو مکے لے جائے،
مدینے لے جائے رمضان دے مہینے لے جائے مینوں تہاڈے تو 4 دن پہلے لے جائے ٹھلے پی گئے جی اللہ تنوں سارے نوں لے جائے کہو حضرات گرامی جڑی بات میں عرض کرنا چاہ رہے ہیں بی بی ام سلمہ دکھی ہو گئیاں پریشان ہو گئیاں دعاواں کیتیاں نے رو رو کے دعاواں کیتیاں صبح شام دعاواں کیتیاں اللہ دے نام دا وظیفہ کیتا ہے اس مالک دا ذکر چھیڑیا ہے اللہ پاک نے آخری نبی دی عزت آبرو بنایا مالک کائنات نے ام المومنین بنا چھڑیا ہے کس نبی دی عزت بنایا کس نبی دا وقار بنایا اللہ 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 امت دا آیا والی موڈے تے کملی کالی سب نبیاں تو آلہ لوگو وڈے پرا والا روڑائیے سب نبیاں تو آلہ ویرو رتبہ حضور دا سب نبیاں تو آلہ لوگو رتبہ حضور دا مولا دکھاوے سب نو مدینہ حضور دا صاف بلوری سینہ جس وچ نہ غصہ کینا صاف بلوری سینہ جس وچ نہ غصہ کینا اگلا جملہ سنا دیں تھوڑا تھوڑا پھکا ہے کئیوں میٹھا لگے گا کئیوں پھکا سنا دیں داڑھی دے نال پھبیا داڑھی دے نال سجیا مکھڑا حضور دا داڑھی دے نال پھبیا چہرہ حضور دا مولا دکھا دے سب نو مدینہ حضور دا سب سونیا نالو سونا چہرہ حضور دا بڑا پیارا جملہ دندہ دیا چمکاں دیکھو بنان لگیا بھی زور میرا لگیا سنان لگا بھی میرا لگن ہے تھکی تو ہی پہ جان دے ہو دندہ دیا چمکاں دیکھو چہرے دیا دمکاں دیکھو دندہ دیا چمکاں دیکھو چہرے دیا دمکاں دیکھو چن شرماوے تک کے چن شرماوے تک کے جلوہ حضور دا مولا دکھاوے سب نو مدینہ حضور دا بی بی ام سلمہ اللہ دا ذکر کر رہی نے مالک نو یاد کر رہی نے اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا اللہ جی پریشانی دور کر دے اے میرے مولا میری ٹینشن دور کر دے اللہ میرا دکھڑا دور کر دے اللہ میری پریشانی دور کر دے نعم البدل کوئی بہتر بھی عطا فرماؤ اللہ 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 پاک نے اپنی بندی دیا دعاواں سن لیا اللہ پاک نے ام سلمہ دے وظیفے سن لے مالک کرم نواز ہو گئے اللہ پاک نے اپنے آخری نبی دی بیوی بنا کے ام المومنین بنا چھڑیا دکھاں دا علاج اللہ دا ذکر ہے دکھاں دا علاج اللہ دا ذکر اللہ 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 قرآن کی کہہ رہا ہے الذین آمنوا وتطمئن قلوبہم بذکر اللہ اور جٹو تسی بھی سنو گجرو تسی بھی سنو آرائیوں تسی بھی سنو رانیوں تسی بھی سنو مہرو تسی بھی سنو چیمیوں تسی بھی سنو اللہ واللہ اللہ او مہرو تے کھرلو تسی بھی سنو او میری قوم دے جوانوں سنو کئی منڈے پتہ کہندے جی جدو کوئی ٹینشن آن دی ہے نا تے میں شیشی پی لینا شیشی سمجھے ہو شیشی او بس شیشی سمجھے ہو بے ایمان گناہ بھی کردہ ہے تے نہ بدل دیندہ ہے سود کھاندہ ہے او دا نا پرافٹ رکھ دیندہ ہے
جوا کھیلدا ہے اودا نا لکی کمیٹی سسٹم رکھ دیندا ہے شراب پیندا ہے نہ دارو رکھ دیندا ہے رشوت دیندا ہے تے نہ چاہ پانی رکھ دیندا ہے او پاجی پھر سو گئے جی آ جاؤ واپس آ جاؤ واپس حضرات گرامی توجہ فرماؤ گناہ بھی کردا ہے تے نہ گناہ دا بولو کدے کوئی نہیں کہندا جی اے تہاڈی رشوت ہے تے میریاں اے بتی دیاں تاراں ڈائریکٹ لا دے انہوں کہندا ہے تیرا چاہ پانی رشوت دیندا ہے تے نہ چاہ پانی شراب پیندا ہے تے نہ دارو رکھیا ہے ہائے ہائے رشوت کھاندا ہے تے نہ بدل دیندا ہے سودی کاروبار کردا ہے تے نہ بدل دیندا ہے جوا کھیلدا ہے بے ایمان نہ بدل دیندا ہے ہائے اللہ میری توبہ او مسلمانوں ذرا توجہ کر دیا جانا اللہ اللہ بی بی ام سلمہ نے اللہ نو پکاریا مالک کائنات نے کرم کیتا ہے سبحان اللہ حضرات جڑی بات میں کرنا چاہ رہے ہیں جڑی بات میں سمجھانا چاہ رہے ہیں جڑی بات میں تھوڑے گوش گزار کرنا چاہ رہے ہیں اللہ دا ذکر کریا کر اللہ دل نو سکون عطا فرمائے گا کوئی کہندا جی گانا سن لینا تاکہ دل نو سکون ہو جائے کوئی کہندا جی میں موسیقی لا لینا دل نو سکون ہو جائے کوئی کہندا جی میں جوتاں لا لینا دل نو سکون ہو جائے کوئی کہندا میں شراب پی لینا دل نو سکون ہو جائے کوئی کہندا میں سوٹا لا لینا اے دکھاں دا علاج لبی پھر دینے اللہ دی قسم ہے اے ہیرون دے سوٹے دکھاں دا علاج نہیں اے تیریاں موسیقیاں تیرے غماں دا علاج نہیں اے تیری شراب دی شیشی تیرے دکھاں دا علاج نہیں مسلمانوں توجہ فرمانا ذرا اللہ فلم ڈرامے تیرے دکھاں دا علاج نہیں اے سکون دا باعث نہیں جے سکون چاہنا ہے اللہ نو یاد کریا کر جے سکون چاہنا ہے اللہ دا ذکر کریا کر کتے لکھیا ہے مولا دے قرآن لکھیا الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ پاک نے فرمایا جڑے ایمان والے نے او دلان دی تسکین واسطے اللہ دا ذکر کر دینے دلان دے سکون واسطے اللہ دا ذکر کر دینے اللہ تے نال اللہ پاک نے فرمایا اللہ دمانا خبردار اللہ دمانا خبردار موسیقی روح دی غذا نہیں خبردار اے تبلے سرنگیاں میوزک روح دی غذا نہیں خبردار اے نشے وشے اے سگٹاں تے چرساں تے ہیروین اے تیرے دکھاں دا علاج نہیں اے تیری ٹینشن دا علاج نہیں جے ٹینشن دور کرنا چاہنا ہے اللہ جی کیویں ہوئے گی مالک نے فرمایا اللہ بذکر اللہ تطمئن القلوب خبردار دلانو اطمینان اللہ دے ذکر نال ملدا ہے صلی اللہ حضرات گرامی توجہ فرماؤ ذرا دکھاں دا علاج اللہ دا ذکر ہے سارے بولو دکھاں دا علاج اللہ دا ذکر ہے ٹینشن دا علاج بولو ٹینشن دا علاج اللہ دا ذکر ہے میرے پاک نبی کدے بیٹھے ہیں بے چینی آئی بے قراری آئی آپ نے فرمایا بلال چل اذان کے منادی کر سنگی جمع کر ساتھیاں نو بلا اللہ ارحنا بالصلاة بلال چل ساتھی جمع کر نماز پڑھیا دل نو سکون مل رہے میرے تیرے محبوب پاک نے فرمایا نوجوانوں غور فرماؤ آپ نے فرمایا قرۃ عینی فی الصلاۃ میری اکھیاں دی ٹھنڈک نماز اندر ہے دلان دا سکون نماز اندر ہے دلان دا چین نماز اندر اللہ مور مسلمانوں سکون دولتہ نال نہیں جے ملدا سکون دولتہ نال نہیں ملدا اے تیرے اینا پہاڑاں دے ٹھیکیدار ہے نیازی ہے مینوں دا نا نہیں آندا انہوں کئی راتاں نیندر نہیں آندی
گولیاں کھا کے سوندا ہے، کروڑاں ارباں پتی ہے، گولیاں کھا کے سوندا ہے، نیندر نہیں آندی۔ حضرات سکون دولت اندر، سکون دولت اندر نہیں، ورنہ وڈیرے کدے نیندیاں گولیاں کھا کے نہ سوندے۔ اللہ اللہ اللہ، سکون منصب تے عہدے تے کرسیاں اندر نہیں، سکون کرسیاں تے عہدے اندر۔ آج جڑے ہارے نے وہ تے ہے ہی پریشان نے، جڑے جتے نے وہ بھی سکون چ کوئی نہیں جی۔ جڑے ہارے نے وہ تے پریشان ہے ہی نے، تے جڑے جتے نے انہوں نے بھی سکون، انہوں نے بھی سکون۔ سارے بولو سکون اللہ دے نماز اندر، سکون اللہ دے قرآن اندر، اللہ اللہ اللہ، سکون اللہ دے قرآن اندر۔ اللہ اللہ کہریے تانگل بن دیئے، سارے ایس نکر جو آواز نہیں آئی، اللہ اللہ کہریے تانگل بن دیئے، اللہ اللہ کہریے تانگل بن دیئے، کلمہ حق نہ پڑھیے تانگل بن دیئے، اللہ اللہ کہریے۔ تو جو میرے بات کرو، اللہ خالق مالک کل جہان دا، اللہ خالق مالک کل جہان دا، کوئی حد حساب نہیں اس دیا شاناں دا، کوئی حد حساب نہیں اس دیا شاناں دا۔ ہاں پل پل اس تو ڈریے، پل پل اس تو ڈریے تانگل بن دیئے، اللہ اللہ کریے تانگل بن دیئے۔ ایک جملہ بڑے پیار والا ہے، تیرا رہبر میرا رہبر سونا کملی والا ہے، رتبہ جس دا سارے جگ تو آلہ ہے، رتبہ جس دا سارے جگ تو آلہ ہے۔ 101 والیا درود نبی تے پڑھیے تانگل، درود نبی تے پڑھیے تانگل بن دیئے، اللہ اللہ کریے تانگل بن دیئے۔ اللہ اللہ حضرات توجہ فرماؤ، قرآن کی کہہ رہا ہے، اللہ بذکر اللہ تطمئن القلوب، خبردار دلانو سکون اللہ دے ذکر نال مل جائے۔ اگے گل سنی بی بی ام سلمہ دی، ایک نبی دی گل سناوا، ایک پیغمبر دی بات سناوا، ایک اللہ والے دی بات سناوا۔ اے نبی کون ہے؟ اللہ اللہ، جیڑا آپ بھی نبی ہے، او دا باپ بھی نبی ہے، او دا دادا بھی، آپ بھی نبی، او دا باپ بھی نبی، او دا دادا بھی نبی۔ پریشانی آ گئی، ٹینشن آ گئی، اللہ اللہ کی پریشانی آئی، او دا لال گم ہو گیا، او دا لال گم ہو گیا ہے۔ رات بھی رو رو دعاواں، دنے بھی رو رو دعاواں، اللہ جی میرا یوسف کدوں آئے گا؟ اللہ جی دیاں یاداں نے تڑپا چھڑیا ہے، اللہ میرا یوسف کدوں آئے گا؟ اللہ اللہ اللہ، حضرات گرامی پریشان نے۔ بیٹے آ کے کہندے ابو جی یوسف نو بگیاڑ کھا گئے۔ کیوں بھی بگیاڑ کھا گئے سن؟ بیٹے کہندے ابا جی یوسف نو بگیاڑ کھا گئے۔ کیوں بھی کھا گئے سن؟ کیوں بھائی؟ غیب کون جاندا ہے؟ دلاں دے راز کون جاندا ہے؟ سارے بولو۔ رات بھی روندے نے، دنے بھی روندے نے، اللہ اللہ اللہ۔ شاید اللہ دی زمین تے، شاید اللہ دی دھرتی تے کوئی اتنا نہ رویا ہوئے جتنے یعقوب علیہ السلام روئے۔ کتنا روئے نے؟ مالک دا قرآن کہہ رہا ہے وَب یزت آئینہ، یہ توجہ کرے گا تیرا ایمان تازہ ہوئے گا۔ ایک نبی رو رہا ہے،
पुत्र दियां जुदाइयां च रो रहा है। बेटा कियां तो जलो गया, बेटे कहते अबू जी बगियाड़ खा गए। अल्लाह अल्लाह इन्ना राह अंदर मारिया कुटिया खूच सुटिया है। काफले वालन वे छड़िया है, काफले वाले मंडियां चले गए, विकदे विकदे यूसुफ मिस्र चले गए। अल्लाह अल्लाह इधर अबू परेशान है, यकूब अलैहिस्सलाम परेशान ने ते रो रो के दुखड़े अल्लाह नू सुना रहे ने। अल्लाह पाक दा जिक्र पे कर देने किवें इन्नमा अश्कू बसी व हुस्नी इल्लल्लाह। अल्लाह जी मेरा यूसुफ नहीं लभदा, अल्लाह मैं दुखड़े किन्नू सुनावा, केड़ी अदालत दा कुंडा खड़कावा। अरशां वाले मेरा ईमान है, तेरी सुप्रीम कोर्ट तो बड़ी अदालत कोई नहीं। अल्लाह तेरे दरवाजे तो बगैर सुकून नहीं मिलता। अल्लाह जी मेरा यूसुफ मिला दे, अल्लाह मेरा लाल मिला दे। अल्लाह कहता लोगो मैं समैशां करन ते आ जावा, मैं इम्तिहान लैन ते आ जावा, मैं झंझोलन ते आ जावा, मैं झटके लाण ते आ जावा, मैं नबियां दियां समैशां कर लेना, मैं पैगंबरां दियां समैशां कर लेना। अल्लाह जी किवें समैशां कर लेना है? अल्लाह पाक ने फरमाया वलनबलुवन्नकुम बिशैइन मिनल खौफि वल जूइ व नक़सिम मिनल अमवालि वल अनफुसि वस्समरात वबश्शिर साबिरीन। लोगों मैं समैशां करते आ जावा, अपने प्यारिਆਂ ਨੂੰ आसमा लेना, मैं समैशां करते आ जावा, अपने यूनुस ਨੂੰ मछली के पेट अंदर बंद करके आसमा लेना, असमैशां करते आ जावा। अयूब के जिस्म अंदर बीमारी पैदा करके आसमा लेना, मैं असमैशां करते आ जावा। यूसुफ ते यकूब अंदर विछोड़े पा के आसमा लेना, मैं असमैशां करते आ जावा ते यकूब नबी दी असमैश कर लेना। अल्लाह जी नतीजा की निकलदा है? मालिक ने फरमाया वबश्शिर साबिरीन, जेड़ा मेरियां भेजियां असमैशां ते सबर कर जाए, सबर कर जाए, ओनू मैं जन्नत दियां खुशखबरियां सुना देना। ओनू जन्नत दियां खुशखबरियां सुना देना। रात भी रोंदे ने, रात नू लेटिया लेटिया पुत्र याद आ जाता है, उठ के बैठ के रोना शुरू कर देंदे। अल्लाह जी मेरा शहजादा यूसुफ कदों आए, अल्लाह मेरा पुत्र कदों आएगा, जिदियां यादां ने तड़पा छड़िया है, जिदे प्यार ने तड़पा छड़िया। अल्लाह अल्लाह हजरत गिरामी तो जो फरमाना जरा उधर की है। यूसुफ अलैहिस्सलाम कुएं च निकले, मिस्र दी मंडी अंदर अजीज़ मिस्र दे घर पहुंचे, जेल अंदर जाना पिया, जेल चो निकले, तख्त भी मिल गया, बख्त भी मिल गया, मिस्र दा तख्त भी मिल गया बुलंद, बख्त भी मिल गया है। ते बाप नू हाले पता, अब्बू नू पता, रो रहे ने, रो रहे ने। इन्नमा अश्कू बसी व हुज़्नी इल्लल्लाह। अल्लाह जी मैं अपने दुखड़े तैनू सुनाना, अल्लाह मैं दुख तैनू सुनाना। अल्लाह जी मेरा ईमान है, तेरे बगैर कोई दुख टालने वाला नहीं। अल्लाह अल्लाह हजरत गिरामी मेरे यूसुफ अलैहिस्सलाम नू तख्त मिल गया है, उधरों कैद पै गया, मिस्र अंदर काल पै गया, किनान अंदर भी काल पै गया, आटा नहीं लभदा, गंदम नहीं लभदी, खल्ला नहीं मिलदा। अल्लाह अल्लाह जनाब यूसुफ अलैहिस्सलाम ने हिकमत अमली दे तहत गुदामां दे अंदर गल्ला स्टोर कराए, कणक स्टोर कराई। जदों तख्त मिलिया उधरों कैद आ गया है, ते पहला आर्डर जारी किया है गुदामां दा मुंह खोलिया जाए, गल्ला तकसीम किया जाए। लोग आ रहे ने, गल्ला ले जा रहे ने। ये खबर चलदियां चलदियां किनान पहुंच गई। इधर वाली पार्टी बोलो, ये खबर चलदियां चलदियां किनान कौन है?
ਯਕੂਬ अलैहिस्सलाम ने अब्बू नूं पता चल गया, हाँ यकूब अलैहिस्सलाम नूं पता चलिया कि मिस्र अंदर एक नौजवान तख्त नशी होया है, बरसर इख्तदार आया है। वो बड़ा चंगा बंदा, बड़ा रहमदिल बंदा है, वो बड़ा रहमदिल इंसान है। अल्लाह अल्लाह गल्ला वंड रहा है, तकसीम कर रहा है, रेट फिक्स रखा है। पुत्रा नूं बुलाया, बेटा देख लो बच्चो, बारिशां बंद ने, गंदम नहीं लभदी, गल्ला नहीं लभदा, जाओ पुत्रो तुसी मिस्र चले जाओ ते जाके गल्ला लेके आओ, पैसे ले जाओ। 10 भाई आए, बोलो किन्ने आए? 10 वीर आए। अल्लाह दा कुरान कहंदा है जदों दरबार च दाखिल होए ना ते पहली नजरे जनाबे यूसुफ ने सारे नूं सिहान लिया। ऐ यहूदा है, और शमून है, और लावा और वील, ऐ मैनू सोटियां मारन वाले, आ मैनू ठुड्डे मारन वाले, मैनू किनान दे खूच सुटन वाले, सारे नूं सियाण लिया। पर वो आन वाले 10 कुर्सी ते बैठे भरा नूं पछाण सके। बोलो आ बई जवानों कित्थों आए हो बई? जी असी किनानों आए हाँ। अच्छा बड़ी दूरों आए हो बई, किवें खैर सी? जी कैत पै गया है, काल पै गया है, गंदम नहीं लभदी, आटा नहीं लभदा। अब्बू ने कलिया है असी यकूब नबी दे पुत्तर हां। हाय हाय, हुण सोचो मेरे यूसुफ दे दिल ते की गुजरी होएगी, मैनू वेच के भी पूरी नहीं पई, हुण आटे दा काल पै गया, मेरियां कीमतां भी वट लियां ते घर दा आटा भी पूरा। पछाण ते लिया सी ना भी मेरे भरा ही ने, राज नहीं खोले, परदे च गल रखी। अच्छा बई आपस की तुहाडा रिश्ता? जी भाई हाँ असी। माशाअल्लाह, दसे भाई हो जी, तुसी परेशान ना हो, असी ते 11 एक घर भी छड़ के आए। वो घर केड़ा छड़ के आए? माशाअल्लाह, तुसी 11 भरा हो जी। तुसी 11 सुन के हैरान हो गए हो, असी तो कदे 12 1900, असी तो कदे 10 किनू रहे ने, असी तो कदे 12 19। अच्छा तुसी 12 भरा सो, 12वां किथे? जी वो गवाच गया, गुम हो गया है, हुण फिलहाल 11। यार तुसी माशाअल्लाह किड्डियां तुहाडियां सोहणियां सूरतां, किड्डे कद काठ तुहाडे, मेरे दिल च हसरत पैदा हुई मैं तुहाडा छोटा भरा बिनियामीन ही वेख लवां यार। मुलाकात करा सकते हो? ने कि जी अगली बारी आवांगे तो ले आवांगे। चलो भी खाना शाना खाओ। और भाई ए बड़ी दूरों आए ने, इन्हां दी खिदमत करो, खूब सेवा करो। खाना खिलाया, खिदमत की थी, आराम करवाए। जो वापसी दियां तैयारियां कीतियां ना, करिंदियां नूं कहन लगे आ जिहड़े 10 जवान किनानों आए ने, ये जिन्ने जिन्ने पैसे लेके आए ने, इन्हां दे पैसे नहीं रखने। गंदम पा के, कणक पा के, बोरियां दे अंदर पैसे पा के मुँह सी देना। मुफस्सरीन ने दियां कई हिकमतां लिखियां ने, उन्हां चों एक हिकमत लिखी है भी शर्त लाई अगली बार किनू नाल लियाना है? जे पैसे होणगे ते आणगे, जे आणगे ते बिनियामीन आएगा, जे घर पैसे ना होए इन्ना आना नहीं, जे ए ना आए ते बिनियामीन दी मुलाकात नहीं होनी। पैसे वापस कीते ने, लो भी अल्लाह दे वाले जाओ। सारे रस्ते तरीफा ही करते जा रहे ने। यार बड़ा चंगा बंदा जीजे मिस्र, इन्ना प्यार ते भरा भरावां नाल नहीं करते जिन्हों ने साडे नाल प्यार कर छड़िया। इन्ना प्यार, एक कहंदा जिहड़ा मेरे नाल प्यार कीता है ना, तुसीं सोच भी नहीं सकते। वो कहंदा नहीं तैनूं पता ही नहीं, फिर मेरे नाल ते जनाब बड़ी मोहब्बत उन्हें कीती, मेरे नाल सारे ही भरा। घर गए ते अब्बा जी बड़ा चंगा बंदा है, बड़ी खिदमत की साड़ी। फरमाया पुत्र घर आटा मुके, तोड़ा खोलो, आटा बनाइए, रोटी खाइए, बाकी गल्लां फिर करांगे। जो तोड़ा खोलिया तो छण छण कर दे सिक्के पैसे। अब्बा जी मेरे तो पैसे भी वापस आ गए। दूसरा उठिया, उन्हें अपना तोड़ा खोलिया, ओदे भी पैसे। तीसरा, चौथा, 5वां, 6वां, 7वां, 8वां, 9वां, 10वां,
سارے دے پیسے واپس آ گئے. ابو جی بڑا ہی چنگا بندہ ہے, انہیں ساڑھے ذمے کم لایا سی. جدو اگلی بار آؤ تے چھوٹے ویر نو نہ لے کے آنا. بچوں میں باقی ساریاں گلنا من لنگا, اے گل نہیں منی پتر میں تو یوسف نو روانہ کر کے پچھتا رہا, آج تک میرا یوسف نہیں آیا. بقول تواڈے بگیاڑ کھا گئے. او میرے بچوں میں بنیامین کیویں بھیج دے وا؟ نا میں بنیامین نو نہیں بھیجنا. اللہ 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 گلا مک گیا ہے. دوسرا راؤنڈ آنے منتا تے ترلیاں تے آ گئے. ابو جی ساڈی عزت دا مسئلہ ہے. آخر باپ سی رحم آ گیا, ترس آ گیا, جاؤ پتر لے جاؤ اللہ دے حوالے. اللہ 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 ہن دوسری بار آئے تے کنے آئے؟ کنے آئے؟ اضافہ کیڑا ہویا؟ چلو بھئی کھانا کھلاؤ. جوڑا جوڑا بیٹھ کے کھانا کھان واسطے. اللہ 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 جوڑا جوڑا بیٹھ کے کھانا کھان واسطے. پنجان دے 10 10 دے 5 جوڑے بن گئے, ایک کلا رہ گیا. او کیڑا ہے؟ جدو کلا رہ گیا تے اکھیاں ڈول پئیاں, اکھیاں اتھرو چمکن لگ پے. یوسف علیہ السلام کو لے آئے, بغل چلے آئے. کی گل جوانا روئی جانا؟ خیر ہی بس جی بچھڑیا پرا یاد آ گیا. بچھڑیا پرا تے اے تیرے پرا نہیں نے جڑے کھانا جی اے بھی پرا نے. اے ندی ماں ہو رے میری ماں ہو رے. اے بی بی لیا دے پتر نے, میں راخل دا بیٹا, میں رحیل دا بیٹا, تے میرا ایک ماں جمعہ پرا سی. اینا ویران نال گیا سی, بگیاڑ کھا گئے میرے ویر نو. آج تک میرا ویر یوسف نہیں ملیا, بقول اینا دے بگیاڑ کھا گئے. اللہ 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 حضرات گرامی پیار محبت یہ گلنا کر دے باہر لے گئے. جے یوسف تیرے سامنے آ جائے سیان لیں گا؟ نہیں جی میں تو چھوٹا جیسا جدوں دا گواچیا ہے. بس مینوں اینا ابا جی دس دے نے بڑا سونا سی میرا پرا, بڑا ہی خوبصورت سی. جدو پیار دیاں گلاں سنیاں اکھاں ڈل پئیاں, کٹ کے پرا نو سینے لایا, متھا چومیا تے قرآن نے نقشہ کھچیا. انی انا اخوک الی انا اخوک. اور جڑے پرا نو یاد کر کے رونا ہے او تیرا بچھڑیا ویر یوسف میں ہی ہاں. نہیں جی تسی تے بادشاہ ہو, تسی تے عزیز مصر ہو, تسی تے تختان دے مالک ہو. فرمایا نہ گھبرائی نہ پریشان نہ ہوئی, راز نہ کھولی, میں تیرا بچھڑا ویر یوسف ہاں. میرے نال کی بیتیاں سونیا, ہن میں تنوں رات رکھن دی, میں اپنے کو رکھن دی کوشاں کراں گا, کوئی بہانہ بناواں گا, تینوں اپنے کو رکھاں گا. پھر دوویں پرا بیٹھاں گے تے ساریاں گلاں سناواں گا. میں کیڑیاں وادیاں چو گزرے ہاں, میں کیڑیاں منزلاں چو گزرے ہاں. اللہ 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 وہ چاہے تو قطروں سے سمندر کر دے, وہ جو چاہے تو یتیموں کو پیغمبر کر دے. وہ جو چاہے تو قطروں سے سمندر کر دے, وہ جو چاہے تو یتیموں کو پیغمبر کر دے. کسی کو تاج سلطانی, کسی کو بھیک در در دے. میرے اللہ تیری مرضی جدھر چاہے ادھر کر دے. تو عز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر. دیر تک سینے نال سینہ لگے آ رہا, ایک دوسرے دا چہرہ چم دے رہے. میرے ابا جی دا کی یاد, پاجی ابا جی دا کی پوچھ دے ہو تو رات بھی تینوں یاد کر کے روندے نے, دنے بھی توڑیاں گلاں کر دے رہندے. سونے ابو جی دیاں تے اکھیاں دی نظر بھی کمزور, راز نہ کھولی. واپسی دیاں تیاریاں شروع ہوئیاں,
ایک کرندے دی ڈیوٹی لائی آ جڑا چھوٹا نال آیا ہے اے دے بورے اندر میرا پیالہ چھپا دینا ٹوپا چھپا دینا جی وہ تو چھپا دینا بس چھپا دیتا گیا قافلہ روانہ ہو گیا ہے اینج جناب دربار تو باہر تھکتے نہیں گئے دربار تو باہر نکلے پیچھوں آوازاں آن لگ پیاں ایوہ العیر انکم لسارقون او قافلے والو کنان والو رک جاؤ یار چنگی نہیں جے کیتی پتہ نہیں کیڑے بندے نے کم کیتا ہے عزیز مصر دا پیالہ چوری ہو گیا ہے واپس آؤ نہیں جیسی تے نبی دے پتراں اسی یعقوب علیہ السلام دے بیٹے اسی انج دا کم نہیں کریا کر دے کہندے نہیں جناب واپس آنا پے گا تلاشی دینی پے گی جدو واپس آئے تلاشیاں شروع ہون لگیاں اچھا بھی یہ دسو فرض کیتا اسی نہیں کہندے تواڈے کول ٹوپا ہے پیالہ ہے جے نکل آیا تے پھر انہیں کہا جی ساڑھے ابا جی تو فیصلہ یہ کر دینے جیدے کو مال برآمد ہوئے انہوں گرفتار کر لی دے انہوں رکھ لی دے انہیں کہا پھر میرا حق بندا نا جیدے کو نکل آوے او پھر ایتھے ہی رہے گا انہیں کہا جی کر لو بھائی تلاشی فَبَدَأَ بِأَوْعِيَتِهِمْ قَبْلَ وِعَاءِ أَخِيهِ بنیامین تو پہلے باقیاں دیئے تلاشیاں لیاں پہلے دا دوسرے دا تیسرے دا چوتھے دا پنجویں دا چھویں دا سارے بورے کھولے پیالہ واری آ گئی توڑا کھولیا وچوں کی نکلیا بابا جی سمجھ آ رہی تونوں سمجھ آ رہی ہے اللہ تونوں سلامت رکھے اللہ تونوں برکتاں دے لو جناب کہنا بھئی اے دیکھ لو مال نکل آیا جے تے تسی تے کہندے اسی نبی دے پتروں اسی انج دے کم نہیں کردے تے تہاڈا ہی بھرا ہے ہن اگلی گل سنیا جو قرآن 13واں پارہ کہنے لگے یسرق فقد سرق اخ له من قبل فأسرها یوسف فی نفسی جی گل وے پرا ساڑا ضرور ہے پر سکا پرا نہیں اے دی ماہور ہے ساڑی ماہور اے راخل دا بیٹا اسی لیا دے بیٹھے انہیں جڑا کم کیتا ہے نا تو انہوں اگلی گل سنائیے جی میں انہیں چوری کیتی ہے یسرق فقد سارا کا اخلہو مل قبل ایک دا وڈا پراؤں دا سی او بھی انج دے کام کر لیندہ سی ایک دا پرا سی وہ بھی انج دے وہ کیڑا سی اور یوسف کنان والا پاکستان والا نہیں سی نہیں تو اصلہ کٹ لیندہ مار کٹ کے ہن چوریاں دے الزام لان لا پے ہو سدھے ہو جاؤ پھر لیو میری کھنک واپس کرو نہیں کتنے حوصلے والا میرا یوسف کہو سبحان اللہ ویر ویران دے او ویرو دردی ہندے ویر ویران دے او ویرو دردی ہندے تے ویر ویران دیا باواں تے باپ سیران دے او میاں تاج نے ہندے باپ سیران دے او یارو تاج نے ہندے تے ماواں ٹھنڈیاں چھاواں اللہ جنہ دے باپ زندہ نے ماواں زندہ نے سے زندگی اندر برکتاں فرما اللہ جنہ دیا ماواں ٹر گئیاں جنہ دے وال ٹر گئے اللہ قبران نور و نور فرما اللہ کہندے نے انہوں نے ایڈی وڈی گل کیتی میرے یوسف نے دم نہیں ماریا سی نہیں کیتی کہندے تسی چلے جاؤ اے نہیں جا سکدا کیونکہ دیکھو پیالہ نکل آیا ہے تے منتاں ترلیاں تے آ گئے ساڑھے وچوں جنوں چاہو رکھ لو اسی بڑیاں منتاں نہ لے آئے ہاں بڑے ترلیاں نہ لے آئے ہاں اے دا بڑھڑا باپ
ایڈی وڈی سٹ ساڈے ابے کو صحیح نہیں جانی، ایڈی جدائی دا صدمہ ساڈے والد کو سیا نہیں جانا۔ اللہ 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 ان لہو ابن شیخا کبیرا، ایڈا بڑھا باپ ہے، او تے پہلے یوسف گم کر بیٹھا ہے، انہوں جدو پتہ لگے گا میرا بنیامین گرفتار ہو گیا ہے، انہوں ایڈا وڈا صدمہ سے آ نہیں جانا۔ عزیز مصر جی رب دا واسطہ جے کتے ایدی جدائی دی خبر سن کے ساڈا ابو دنیا نہ چھڑ جائے، مہربانی کرو ساڈے وچ جنوں چاہو رکھ لو، اینو چھڑ دے انہوں راہ کر دو۔ کہنے لگے معاذ اللہ، اللہ دی پناہ، جیڑا کرے گا وہی پڑے گا، اے نہیں جا سکتا، تسی چلے جاؤ۔ وڈا پرا یہودا کہندا بھی پراؤ چلے جاؤ، میں نہیں جانا، جب تک بنیامین دی ضمانت نہیں ہوئے گی یا رہا نہیں ہوئے گا میں تے ایتھے رہواں گا، میں ابے نو کیڑا منہ دکھاواں گا۔ اللہ اللہ اللہ، باقی چلے گئے جا کے کہندے ابو جی تیرے پتر نے چوری کر لی ہے۔ ابا جی جے یقین نہیں آندا باہر روڈ تے چلے جاؤ، گزرگاہ تے چلے جاؤ، رستے تے چلے جاؤ، جڑے قافلے مصروں آ رہے نے روک کے پوچھ لینا کہ مصر اندر کی ہویا ہے، تانوں لوکی گواہیاں دین گے کہ کنان دا ایک نوجوان سی اور نے عزیز مصر دا ٹوپا چوری کر لیا ہے، وہ گرفتار ہو گئے۔ پتر میرا بنیامین چوریاں کرنے والا نہیں بچے ہو، میں نے کنج دیاں کہانیاں سنا رہے ہو۔ قال بل سولت لکم انفسکم امرا فصبر الجمیل عسى اللہ ان یأتینی بہم جمیعا۔ پتر چنگی نہیں جکی تھی پھر صبر ہی پلائے نا، پر میرا یقین ایک ویلا آئے گا اللہ میرے لالا دیاں جوڑیاں میں نو ملائے گا، میرا رب تے یقین ہے اللہ میرا دکھڑا دور کرے گا، اللہ میری یہ پریشانیاں دور ہٹائے گا، اللہ میرا یوسف بھی ملائے گا، میرا بنیامین بھی ملائے گا، میرا یہودا بھی آئے گا۔ اللہ اللہ اللہ، لو جناب آٹا مک گیا ہے اور تیسری بار بھیجیا جاؤ پترو خلا لے کے آؤ۔ تے جدو تیسری بار روانہ کیتا نا بابا جی عبدالسار کہندے نے جدو پیسے دیتے نا تے نال ایک رکا دے چھڑیا، نال کی دے چھڑیا، لو پتر میں دساں غماں دی داستان لکھی ہے، جویں تسی دس دیو نا بڑا رحم دل ہے، جیڑا رحم دل ہوئے گا میرے دکھاں دی داستان پڑھے گا میرے بنیامین نو ضرور رہا کر دے گا۔ جاؤ جاؤ اللہ دے حوالے۔ تیسرا راؤنڈ آئے، کیرا پا کے بیٹھ گئے تے منتاں ترلے کر لپے، ایوہ العزیز مسنا و اہلنا الضر۔ ٹائم تھوڑا جا زیادہ ہو جائے تو معذرت، میں ہن چند منٹاں کی گل مکا، چند منٹاں۔ حضرات گرامی توجہ فرماؤ، پروفیسر صاحب بڑھے بندے نے، میں کہتے تھک نہ جانا بیٹھے بیٹھے۔ حضرات گرامی توجہ فرمانا ذرا، منتاں ترلے کر جی آٹا مک گیا ہے، تھوڑے تھوڑے پیسے لے آئے ہیں تے بہتا بہتا آٹا چاہیے، کچھ دے دیو کچھ صدقہ کر دیو، کچھ پیسے آندہ دے دیو، باقی فَتَصَدَّقَ عَلَيْنَا، باقی مہربانی کر کے کچھ صدقہ کر دیو، تو انو اللہ نے بڑا رنگے آئے، تو انو اللہ نے بڑے پاگ لائے نے، اسی پردیسی یہاں دور تو آئے ہیں، بڑی آس لے کے آئے ہیں۔ اللہ اللہ اللہ، تین آلہ رکا پر لو ساڑھے ابا جی دا، جدو رکا کھولے آنا توجہ فرماؤ، پر منتا ترلے کر رہے نے، منتا ترلے کر رہے نے، تے عزیز مصر نے رکا کھولے آئے تے لکھیا کیے، غمان دی داستان لکھی ہے، پہلے اپنا تعارف کرایا میں لکھن والا کون، میں فرزند اسحاق نبی دا۔ ہائے دکھی باپ چٹھی پا رہے عزیز مصر نو، اے نہیں پتا جنوں چٹھیاں پا رہے ہیں او شہزادہ میرا یوسف ہی چٹھی پڑھ رہا ہے۔ غیب دیا خبران تے اللہ جاندہ ہے تے کلہ جاندہ ہے، اخی میں فرزند اسحاق نبی دا تے جس دی
शान उचेरी इब्राहिम खलील रब्बाना ओ जद मुबारक मेरी ते पढ़ बिस्मिल्ला इस तो पिछे मैं लिखा सलाम तू सानू ए बादशाह मुल्क मिसर दे तेरा याद नहीं नाम असानू सोने तेरिया सिफत ही सुनदा आ तेरिया तरीफा सुनदा आ पता नहीं केड़े केड़े खुश नसीब बाप दा बेटा है जे तेरे नां दा पता हुंदा तेरे नां तो चिट्ठी पांदा सोने तेरे नां दा नहीं पता ते गल एवे कहना की चाहते ने हाल की दसना चाहते ने पहला मेरा यूसुफ ते मेरा दिलबर जानी हाय हाय दुखड़ा सुना रहे ने दुखड़ा पहला यूसुफ मेरा दिलबर जानी ते अखियां दी रुशनाई ओ खेडन गया नहीं वापस आया ते मैनू खबर नहीं काई सुने जंगलां विच बगियाड़ा खादा ते मेरा दिल दा जानी ते कुर्ता उसदा खून दा भरिया एक मेरे कोल निशानी अल्लाह अल्लाह दासां लिखी जा रही है अब्बे दी चिट्ठियां कौन पढ़ रहा है ते अंदर दे राज कौन जानदा है जदों पढ़िया ना पहला यूसुफ दिलबर जानी ते अखियां दी रुशनाई खेडन गया नहीं वापस आया ते सानू खबर नहीं काई जंगलां विच बगियाड़ा खादा मेरे यूसुफ दी अखियां डुल पई आउणगियां अब्बा जी तेरा यूसुफ ते तख्तां ते बैठा बगियाड़ा ते नहीं खाता अच्छा इहदा मतलब है भरावां ने क्या बगियाड़ खा गए नहीं नहीं तेरा शहजादा ही तेरी चिट्ठी पढ़ रहा है अखियां डुल पईयां ओ तो आवाज आई यूसुफ रो नहीं अल्लाह जी अब्बा जी नू की दस्या बगियाड़ खा गए मैं ते जिंदा अब्बा जी ने फरमाया सोनिया रो नहीं राज खोल दे अल्लाह जी मैं राज खोलना फरमा हुण तक रोकी रखिया राज खोल दस मैं कौन भरा गल्ला मंग रहे ने मिन्नतां कर रहे ने हुण जनाबे यूसुफ अलैहिस्सलाम बोलन लगे जे सुनना जरा क़ाल हल अलिमतुम मा फ़अलतुम बियूसुफ क़ाल हल अलिमतुम मा फ़अलतुम बियूसुफ ओ गल्ला मंगण वाले हो यार एक गल ते दसो ना ओ किना नू आण वाले हो यार एक गल ते दसो भरा यूसुफ नाल की सलूक कर बैठे हो ओ भरा यूसुफ नाल की सलूक कर बैठे हो उस तो बाद बिन्यामीन नाल की सलूक कर दे इज़ अंतुम जाहिलून जदों तुसी भुल्ले सो भरा यूसुफ नाल की सलूक कर बैठे तवज्जो है भरा यूसुफ दा नाम सुनिया ते कंब गए हैं यूसुफ ये किवें जानदा यूसुफ नूं ये यूसुफ नूं किवें जानदा है असा मारिया कुटिया तो जो मेरे वल असा मारिया कुटिया किनान अंदर खूह विच सुटिया किनान अंदर वेचिया वटिया किनान अंदर असा जो यूसुफ नाल कीता किनान अंदर ए मिस्र दा बादशाह इनू साडे घर दीयां गल्लां दा किवें पता चल गया साडे अब्बा जी नबी ने ते उन्हां नूं पता नहीं चलिया ते इनू मिस्र बैठे नूं किवें पता चल गया असां यूसुफ नाल की कीता है ये यूसुफ नूं किवें जानदा है इंज बैठे साडना ते परेशान हो गया भी ये यूसुफ नूं पुरानी गल 40 साल होने वाले ने ते इनू किवें पता चल गया साडे ते अब्बा जी नूं पता नहीं चलिया असां की कीता है इंज बैठे साडना ते एक दूजे नूं मोढे मारने इनू किवें पता है एक कहंदा है रब ना भुलावे लगदा जी भरा यूसुफ ही है
ہੌਲੀ بول ہے بادشاہی ہੌلی بول کہندا نہیں اللہ نہ بھلاوے جدو بولدا ہے نا ایدی آواز بھی ابو جی نال ملدی ہے تے میرا متھا ویکھے آئے ایدی پیشانی بھی ساڈے ابا جی ورگی ایدا لبو لہجہ بھی ساڈے ابا جی والا ہے ایدی پیشانی بھی ابا جی نال ملدی لگدا ہے ساڈا ویر یوسف اے ہولی بولو تے وی چھڑیا تے یار جڑا قافلہ آیا سی وہ مصر ہی آیا سی نا تے غلامی تو بعد گلا کر لا پہ بھئی دس دے کیوں نہیں بھئی یوسف برانل کی سلوک کیتا جے تے سوچ دیا سارے پراواں رل کے سوال کیتا قالو اِنَّكَ لَأَنْتَ یوسف قالوا اِنَّكَ لَأَنْتَ یوسف وڈیاں بادشاہیاں والیا او وڈیاں سخاوتاں والیا او وڈے جگرے والیا او وڈے حوصلے والیا او وڈیاں فیاسیاں والیا سونیاں مہمان نوازیاں والیا او کھلے دل والیا سچی سچی دسی جناب اُری کتے ساڑھے ویر یوسف تے نہیں یوسف مسکرا کے فرمایا انا یوسف انا یوسف میں یوسف ہی ہاذا اخی آ میرا ٹوپا چور نہیں جے آ جڑا گوڑے نل گوڑا لا کے بٹھایا ہے اے میرا ماں جایا ویر بنیامین تو فوری ایک جملہ بولیا دنیا نو تعلیم دیتی ہے کہ تکبر تو بچو غرور تو بچو قد من اللہ علینا او یارو اے میرا کمال نہیں میرے اللہ دائی کرم ہے وہ جو چاہے تو قطروں سے سمندر کر دے وہ جو چاہے تو یتیموں کو پیغمبر کر دے اللہ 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 حضرات گرامی توجہ فرماؤ کھڑے ہو گئے اٹھ یوسف یار سینے لگ ٹھنڈ پا یار اکھیاں چک گئیاں شرم دے مارے تے میرے یوسف نے کی فرمائے لا تسریب علیکم اليوم شرمندہ نہ ہونا پریشان نہ ہونا میں تانا نہیں ماراں گا جو میرے مقدر اندر لکھیا سی میں بیت لیاں میں بھگت لیاں جو میرے نصیبہ چ لکھیا سی میں بھوگ لیاں میرے ویرو تسی پریشان نہ ہو تسی ٹینشن نہ لو میں تانوں لاما نہیں دیاں گا میں تانوں ملامت نہیں کراں گا دسو میرے ابو دا کی حال ہے یوسف ابا جی دی گل نہ پوچھ وہ تے تیریاں ہی گلاں کر کر کے روندے رہندے جدوں کوئی خوشی دا موقع آندا ہے کاش میرا یوسف ہی ہوندا رات نو لیٹے اٹھ کے بہ جاندے نے یوسف پتر کدوں آئے گا اتے ویر تیریاں ہی گلاں کر دے نے فرمایا یار انج کرو آ میرا کرتا نہ لے کے جلدی پہنچو ابا جی نو میرا کرتا پہنچاؤ میں مالک کو دعا کرنا اللہ میرے ابو دا اکھا دا نور لٹا دے گا ادھر یعقوب علیہ السلام کی کر رہے نے اللہ دا ذکر سارے بولو کی کر رہے نے کی پڑھ رہے نے سناؤ ذرا انما اشکو بسی و حسنی الاللہ جناب یعقوب علیہ السلام نے پوتیاں پوتے نوہ بلا لیاں ویڑے چ بیٹھے نے سارے کٹھے ہوندے جاندے نے آخری گلاں نے تے آپس کہن اگے ابا جی روندے ہوندے نے اج نا سویر دن ابا جی مسکرائی جا رہے نے خیر ہوئے ابا جی اسی آ گئے ہاں تساں بلایا سی اسی آ گئے ہاں خیر سی ابا جی پتر خیر ہی صبح دا جدوں دا اٹھے ہاں آج مینوں سویر دیاں پتر یوسف دیاں خوشبوئیاں آ رہی ہیں آج صبح دیاں پتر آج پتر دیاں خوشبوئیاں آ رہی ہیں ابا جی وڈے ہو گئے ہو نا بڑھاپا ہے تواڈے تے تانوں پتر بھلدا نہیں او بچے اولاداں بھلن والی چیز نہیں اللہ پاک نے میوہ ہی انج دا بنایا ہے
چلو اور شاٹ کر دیا، او کرتے والا آ گیا، سر تے کرتا پایا، قرآن کہندا فارتد بصیرا، اکھیاں دی روشنی لوٹ آئی، ادھر ادھر ویکھیا، سبحان اللہ ماشاء اللہ الحمدللہ، تے پتر منتا ترلے، ابو جی معافی مل سکتی ہے، معاف کر دیو، آپ بھی معاف کر دیو، اللہ کو معافی لے دیو، تیرے پتر ہاں تے بچیاں کو غلطیاں ہوئی جاندیاں نے، پتر کی ہویا ہے؟ ابو جی معافی دے دیو، پتر گل بھی کرو یا کی ہے؟ ابو جی اسی تانوں کیا سی یوسف نو بگیاڑ کھا گئے، یعقوب علیہ السلام چونکے، کوئی خبر آئی میرے پتر دی؟ کوئی خبر کسے پر؟ ابا جی حوصلہ کرو، پوری گل سنو، پوری گل سنو، جدے کولو تیسری وار گندم لین گئے ہاں، غلہ لین گئے ہاں، او ساڈا ویر تے تیرا پتر یوسف نکلے آئے، یوسف نو اللہ نے مصر دا تاج بھی دے چھڑے آئے، تخت بھی دے چھڑے آئے، بخت بھی دے چھڑے آئے۔ حضرات گرامی توجہ، ابا جی یوسف کہندا سی غلے دی ٹینشن نہ لو، اللہ نے بڑا دیتا ہے، آ جاؤ ساری اپنی فیملیاں لے آؤ، تے ابا جی اٹھو یوسف کو چلیے، بلا رہے سامان لد لیا، جا رہے نے، چاہ چڑے نے، یعقوب علیہ السلام نو چاہ چڑے نے، 40 وریاں تو بعد پتر یوسف دا چہرہ ویکھنا ہے، پتہ نہیں پتر پچھان وچ آئے گا کہ نہیں، ہن تے میرا پتر بڑھاپے دے قریب پہنچ گیا ہوئے گا، تے یوسف علیہ السلام بھی سوچ رہے نے اتنے عرصے تو بعد ابو نال ملاقات ہونی ہے، پتہ نہیں میرے ابو جی تے کنہ کو بڑھاپا آ گیا ہوئے گا، تے بابے عبدالستار نے بڑا عجیب کیمرہ مارے، دوویں طرفوں ملنے کارل تے گل وچ بائی پیاں، درد فراقوں اسے ویلے ٹائی نکل گئیاں، ہن گل وچ پکڑی یعقوب یوسف نو، باپ بیٹا مل رہے نے، 40 وریاں تو بعد ملاقات ہوئی ہے، گل وچ پکڑ یعقوب یوسف نو تے چھڈن وچ نہ آوے، کون کرے منظور جدائیاں جے رب لال ملاوے، اکھیاں ڈول پئیاں، اللہ اللہ، باپ بیٹا ایک دوسرے دے بوسے لے رہے نے، منہ متھے چم رہے نے، داڑیاں چم رہے نے، ہاتھ چم رہے نے، اکھیاں آنسو جاری نے، اللہ اکبر کبیرہ۔ پترا میں تینوں کیا سی خواب نہ سنائی، پتر خواباں نکل گئی ہیں تے 40 سالاں دے وچھوڑے پہ گئے، اتو آواز آئی یوسف تخت تے پہنچ جا، میرے یوسف تخت تے بیٹھ گئے، پائی بھی سجدے پہ گئے، مائی باپ بھی سجدے پہ گئے، جناب یوسف علیہ السلام نے فرمایا ھذا تأویل رؤیا من قبل، ابو جی آسی میرے خواباں دی تعبیر جنوں پورے ہوندے 40 سال لگ گئے۔ حضرات گرامی دکھ کیویں ٹلیا، ملاقاتاں کیویں ہوئیاں، اتنی بڑی پریشانی تو نکل کے اللہ پاک نے خوشیاں دے دن کدوں دکھائے، اللہ کہنا جدوں میرے یعقوب نے میرا ذکر کیتا ہے انما اشکو بثی، قرآن کی کہنا ہے الا بذکر اللہ تطمئن القلوب، ذوق سے سن رہا تھا زمانہ داستان، ہمیں تھک گئے داستان کہتے کہتے۔ اللہ تعالیٰ تہاڈا ساریاں دا مل بیٹھنا قبول فرمائے، بھائی ثاقب ربانی صاحب، رمضان مجاہد صاحب، پروفیسر محمد یوسف صاحب اور ڈاکٹر یاسین صاحب، اللہ تعالیٰ سب نو جزائے خیر عطا فرمائے۔ یاسین اسلامک سینٹر ساڈے بھائی انہوں کو اولاد کوئی نہیں، انہوں واسطے دعا کرو۔ کی نام دا؟ بھائی ساک، بھائی ساک واسطے دعا کرو اللہ نیک نرینا زندگی والی صحت مند اولاد عطا فرمائے۔ اللہ جنہ جنہ کو اولاد نہیں میرے مولا میٹھا میوہ دے دے، جنہوں نے اولاد دیتی ہو مولا اولاد دے نصیب سونے بڑا۔ یاسین اسلامک سینٹر والے انہاں دے چینل تو بیان سنیا جا سکتا ہے،
اللہ تعالیٰ انہوں نے صحت والی ایمان والی زندگی عطا فرمائے. تسی تشریف لے آئے ہو, اللہ تھوڑی نسلوں وچ بھی برکت کرے, اللہ تھوڑی فصلوں وچ بھی برکت کرے. تسا ذوق نال شوق نال بیٹھ کے سنیا ہے. اللہ پاک میری تھوڑی حاضری قبول فرمائے. اے بھائی ہوراں دی بچی بیمار ہے, اللہ تعالیٰ بیٹی نو صحت دے, اللہ انہوں تندرستی عطا فرمائے. مولانا محمد صدیق صاحب شیخ الحدیث میرے چچا سن, انہاں واسطے دعا فرمانا. اللہ میاں بیوی دونوں تے اپنی رحمتاں فرمائے. اور بھائی عبید السلام صاحب اللہ انہاں دے درجات بھی بلند فرمائے. اور تہاڈی اس مسجد دی انتظامیہ نو اللہ جزائے خیر عطا فرمائے, ڈھیروں برکت عطا فرمائے. فقیران آئے صدا کر چلے, خوش رہو سکوتے والو, ہم مسافر ہیں دعا کرتے. بھائی نصیر صاحب انہوں نے بیٹے نے کیا میرے ابو واسطے دعا کرنا, اللہ انہوں نے والد گرامی دی قبر جنت کا بغیچہ بنائے, اللہ انہوں نے درجات بلند کرے. میرے تواڈے جنہ جنہ دے ماں باپ دنیا تو ٹر گئے, اللہ قبر منور فرمائے. جنہ دے زندہ نہیں اولاد کو اللہ جی بھر کے ماں باپ کی خدمت کی توفیق عطا فرمائے. بیٹیاں بیٹیاں دے اللہ نصیب سونے بنائے. وآخر دعوایا ان الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین. قاری صاحب دی والدہ اللہ پاک انہاں دے درجات بلند فرمائے. اللہ انہاں دے بیٹے ماشاءاللہ حافظ نے, عالم نے, قاری نے, اللہ انہاں بیٹے کو اپنی امی کا صدقہ جاریہ بنا. اے میرے سچے مولا سنی حاضری قبول فرما, اللہ سنی حاضری قبول فرما. اے مولا سنی چھوٹے بڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما, اللہ سنی غلطیاں معاف فرما. اللہ سفر و حضر میں سنی حفاظتوں فرما, اللہ سفر و حضر میں سنی حفاظتوں فرما. اے میرے مولا سفر و حضر میں سنی حفاظتوں فرما. الہ العالمین سب کی روزی اندر برکت فرما. اللہ جڑے چنگے کموں سے خرچ کر میرے یا اللہ جوڑی بھر بھر کے عطا فرما. اللہ جو بھی تائی اچھے کموں کے راہ کی توفیق عطا فرما. اے میرے مولا اسا تیرے فقیر بندے نے سنایا, اللہ نے تیرے نیک بندے نے سنے, اللہ سدا سنو سنانا قبول فرما. ساری بخشش کے نجات کا ذریعہ بنا. یا اللہ اس پوری جماعت کی رحمت فرما. اللہ جو تیرے گھر دی روح کرنے والے, تیرے گھر دی بہار کرنے والے, اللہ انہاں دے گھر بناؤ کا دے بہار پیدا فرما. یا اللہ کریم ساڈی بیٹیاں دے نصیب سونے بنا. اللہ ساری اولاد دے مقدر نصیب سونے بنا. اللہ سفر حضرت ساری حفاظت فرما. اللہ قدم قدم تے ساری حفاظت فرما. یا اللہ میرا ملک بڑی پریشانی دی لگے ڈر آ گیا ہے, اللہ میرے ملک تے رحم فرما. اللہ میرے ملک تے رحم فرما. اللہ میرے ملک دی ٹینشن دور فرما. اللہ جی تو کریم کرم معاملے فرما. اے اللہ مہنگائی دا خاتمہ فرما. یا اللہ جڑے نے چور نے میرے ملک دی جان چھڑا دے. یا اللہ جڑے اچھے دلوں صدقے دل خدمت کرنا چاہتے, اللہ جی انہوں کے لے آ. میرے مولا تو جاننے, تو اندر دے راز بھی جاننے, تو دلوں دے بھید بھی جاننے. یا اللہ ڈاکو چورت میرے ملک کو محفوظ فرما. یا اللہ میرے ملک کو کرپشن کو محفوظ فرما. یا اللہ کریم غریبت رحم فرما, مزدورات رحم فرما. اللہ ساڑھے ملک دی عوام تے رحم فرما. یا اللہ مسجد انتظامیہ دی محنت قبول فرما. ربنا تقبل منا انک انت السمیع العلیم. اللہ جنہ واسطے دعا کیتی قبول کر لے. جتنے بھائی آئے, بہن آئیاں, بزرگ آئے, ماما آئیاں, اللہ سب کو حج نصیب فرما, عمرہ نصیب فرما, حرمین کی زیارت نصیب فرما. صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد والی اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.